ستاسو گفتار کی لوی اثر دے بابا جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا ستاسو گفتار کی لوی اثر دے بابا جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا پوہا حدیث و دا قرآن در لا در کڑے پاک سبحانا پوہا حدیث و دا قرآن در لا در کڑے پاک سبحانا تو غزالی دا زمانہ ٹولو لما درتا حیرانا تو غزالی دا زمانہ طول علماء درتا حیرانا طول علماء درتا حیرانا خدای دیا بدلا رلے فخر پاکستان شیخ العرب شیخ العجم حمداللہ جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا ستاسو گفتار کلوی اثر دے بابا جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا وارث دا پاک نبی اکرم یہ دیر معزز و مکرم یہ وارث دا پاک نبی اکرم یہ دیر معزز و مکرم یہ ہم پارب کی دی خدمات ستا ہم زلی دلے پاعجم یہ ہم پا عرب کی دی خدمت ستا ہم زلی دلے پا عجم یہ ہم زلی دلے پا عجم یہ زمان گزڑونا دی آباد پتا جانانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا ستاسو گفتار کلوی اثر دے بابا جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا پٹول جیہان خول اخکاریگی لکا دستوری چیزلیگی لکا دستوری چیزلیگی پٹول جیہان خول اخکاریگی سکھم چیتا سوتا نظر کری پیلا کا گل پشان لگی گی سکھم چیتا سوتا نظر کری پریلا کا گل پشان لگی گی پریلا کا گل پشان لگی گی جوندے اسی گی دا ہر چاند زڑا درمانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا ستاسو گفتار کلوی اثر دے بابا جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا پتا سی عمر کی درسونا
دا خودستا کرامتونا پداسی عمر کی درسونا دا خودستا کرامتونا پورا او یا کلام اوکڑے دا با قرآن حدیث درسونا پورا او یا کلام وکړل د پاک قرآن حدیث درسونا د پاک قرآن حدیث درسونا د علم تگی موسیرا با قلبی شانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا ستاسو گفتار کلوی اثر دے بابا جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا تدا اسلافنا منائی تدا علوم سر چشمائی تدا اسلافنا منائی تدا علوم سر چشمائی دا ہر باطل لارا لمبائی فاتح پہر زمانہ دا ہر باطل لارا لمبائی فاتح پہر زمانہ فاتح پہر زمانہ اے دا اسلام نوی مناظر علی شان شیخ العرب شیخ العجم حمداللہ جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا ستاسو گفتار کلوی اثر دے بابا جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا ستاسو خدمت تامی سلام دے ستاسو ہمت تامی سلام دے ستاسو خدمت تامی سلام دے ستاسو ہمت تامی سلام دے بابا جی تاسو کی موجود للہیت میں سلام دے بابا جی تاسو کی موجود للہیت میں سلام دے للہیت میں سلام دے زو شہر عربادی تلستایم بابا جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا ستاسو گفتار کلوی اثر دے بابا جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا شیخ العرب شیخ العجم حمداللہ جانا